جزاک اللہ. یہ تھے ذاکر مدثر آباد جامرہ. حضرات گرامی، یہ 20 سفر کا اعلان ہو چکا ہے. بھائی بولو میں سیدہ، میری مجبوری ہے، میری والدہ استاد داخل ہے. سیدہ بالا بڑا دور دا سفر کرتے ہیں، کربلا دا ایک دفعہ دا زوارا، حسین دی امت کو کسے دا متھائی نہ کرے. میں غریب سی امداد کا دو آل محمد اکبر. مولا کے مدحوں کا یہ کارواں صبح سے لے کر اب تلک گلستان زہرا کے پھولوں کی مہک لیے آپ کے سانسوں کی ڈوریوں کو معطر کیے جا رہا ہے. اسی بزم کے، اسی کارواں کے یہ آخری مداح محمد علیہ بیت محمد جو کسی تعارف کے محتاج نہیں ہے. سید الذاکرین، نفیس الذاکرین، شہباز پاکستان، سلطان الذاکرین، سید صابر حسین شاہ صاحب کے فرزند انجمن، سادات کے گھر کا اگرتا ہوا ستارہ سید اون آباد. آپ سے ملتمس ہوں کہ وہ زیب منبر ہو کر ذکر محمد علیہ بیت محمد کی سعادت حاصل کریں. میں آپ سادات عظام کا شکریہ ادا کرتا ہوں جو اس مجلس کی زینت بنے ہیں، اور جو مومنین ہیں ان سے گزارش کرتا ہوں جو ذاکرین عظام ہیں بالخصوص، کیونکہ ایک ذاکر صاحب یہ سامنے کھڑے ہیں. میں ان کا شکر گزار ہوں کہ جب بھی کوئی ایسا مسئلہ ہوتا ہے تو سید اون سابق پہ اس کا جواب دیتے ہیں. ایک ذاکر صاحب، ایک نہیں کئی ذاکر صاحب ہیں، اور ایک ذاکر عالم ہے وہ کہہ رہا ہے کیا سادات کے گھٹنوں کو ہاتھ لگاتے ہیں ان کے گھٹنوں سے چاندی نکل رہی ہے؟ بڑے افسوس کی بات ہے، چاندی سونا نہیں نکل رہا. سادات کے قدموں سے علم و حکمت و ادب کے موتی نکلتے ہیں جو چھلک چھلک کر تمہاری گود میں آ رہے ہیں. سادات نہیں، عزت سادات نہیں تو کچھ بھی نہیں. میں خدا رہا یہ لائیو پروگرام جا رہا ہے، سب سن رہے ہیں. یہ جتنے بھی ذاکرین ہیں، امتی ذاکرین، سادات عظام کا، مومنین بھی سادات عظام کا احترام کریں. یہ واجب نہیں، اوجب ہے. تو میں زیادہ کچھ نہیں کہتا کیونکہ ابھی چوک میں جعفر رضا صاحب خطاب فرمائیں گے تو شاہ صاحب کی آمد میں ایک ربائی آپ کی سماعتوں کی نظر کرتا ہوں. کوئی میسم، کوئی سلیمان، کوئی کمبر، کوئی بوزر نکلے. کوئی میسم، کوئی سلیمان، کوئی کمبر، کوئی بوزر نکلے. جو بھی نکلے مقدر کے سکندر نکلے. یہ جو مانگ رہا ہے علی اصغر کے لیے پانی، مارے ٹھوکر پاؤں کی تو زمین سے سمندر نکلے. اے مال اسلام نے بانٹا تو ہزاروں تھے موجود. یہ سونا چاندی جو کہہ رہا ہے، مال اسلام نے بانٹا تو ہزاروں تھے موجود، خون اسلام نے مانگا تو صرف 72 نکلے. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین.
الضالين اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم بانیان صفحے آزاد جملہ مرحومین واسطے اپنے اپنے مرحومین واسطے لاوارث مومنین مومنات سادات عظام مرحومین واسطے ملت شہداء واسطے مرحومین ذاکرین مومنین علماء حقہ واسطے تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو جا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ بسم اللہ الرحمن دعائے مالک ذکر پاک دا صدقہ مالک این پاک ذکر دے وارث دا ہونے لغور فرما کوشش کرو سارے آمین آنکھو آخری دعا ہوں دیئے دعا میں پہلی او منگیے جڑی منگن ہر مومن تے اوجہ پہ ایک دعا دے وچ ہر دعا دی قبولیت ہے ایہا پوری تا ہر دعا کو پوری مالک سارے امام دے ظہور فرما این قابل بنا اساں اپنے امام دی زیارت تو مشرف ہو سما مالک ساکو مقصد کربلا سمجھن دی توفیق عطا فرما سیرت محمد و آل محمد تے چلن دی توفیق عطا فرما عدداران دا پاک صفحے عداد تے ٹرایا اپنی بارگاہ منظور فرما جتنے قدم چاہ کے اے عددار ذکر سنا نین مالک ہر قدم دے بدلے اجر عظیم عطا فرما صغیرہ کبیرہ گناہ معاف فرما پریشانیاں تکلیفاں دور فرما سکندر عباس دی زندگی دراز فرما مالک جتنے مومن بیمار ہیں اسا واسطہ دے کے منگانا لے لوگ ہیں مالک واسطہ ہی اون بیمار دا جڑا غیرت دا مریض دا بیماروں کو صحت کاملہ عطا فرما کہیں کو رزق دی کمی ہے وسیع رزق عطا فرما امام حسین بادشاہ دے خزانے چا ہر مومن ہر عزادار ہر حسین بادشاہ دے ماتمی کو اتنا دے جو وقتوں کو زندگی چکائیں کل منگنا نہ پوئے کوئی اولاد منگ دے نرینہ اولاد عطا فرما کوئی دھی دی حسرت رکھ دے تکنی دے سیدہ پتر منگ دے حسین بادشاہ دا ماتمی عطا فرما ذکر عدداری انہاں دیاں نسلہ چباد فرما عدداری نصیب فرما دعاں توارے واسطے منگدہ کھڑا
چنگی لگے تا آمین آگ چھوڑے مالک ہر مومن کو ہر سال 14 دی گواری نصیب فرمائے باقی جتنی دعاواں اے دلاں چ رکھی ہیں تیری ذات بہتر جان دیے مالک حسین بادشاہ دے ذکر دے صدقے ہر مومن دے نیک دلی حاجات پورے فرما حجت خدا دا ہونے ظہور فرما اللہم این ادھرات دے ویلے شرابی ظالم سپاہیاں کو حکم دیتا ہے حسین دے بچڑے کو میرے دربار اچ گھننا تھوڑا بھائی مائک دا آواز دے سے میں ایک لمحہ دایا نہیں کیتا میں کو پتہ ہے کتنا وقت میں پڑھنے با سید بانی حاضری یقیناً جڑا مجلس چاندہ ہے مقصد ہوندہ رومانی ہوندہ ہے حسرتی رکھی بیٹھے ہو پڑھنے میں دکھن وات رومن واسطے کوئی لفظ ہوندے کوئی تیر پتھر نہیں ہوندے پتہ نہیں میں جلدی کے لفظ آکھا ہوئے سارا واسطے پیا پڑھنا اگر سمجھ آوانی تا ہے تجھے واسی چے میرا بابا پڑھدا راندہ ہا ایک کمینہ سدیندہ ہی کوہا پیو پتر دا کوئی پیار اتنا ہا جو ویندے ڈوہیں شالا ماشاری چوک نہ پڑھے اب نہیں بیٹھے ہو تو یہ کچھ دیر لگ دیئے کیوں بھائی حالے بھی ہر منہ چوہے نہیں نکلی چاند بندہ آنا نہیں پورے مجمع دا دھاکے رہا میری تا کوشش ہے بی اتنی ہمت دے وے میں اتنا پڑھ منجا جو ہر دی آنکھ دا وضو ہوئے چپ کر کے جڑے بیٹھے ہو میں توارے کل پوچھ دا میں آکھے پیار بڑا ہا منے نا پیاری بوہانے میں کو تساں دساؤ بھئی اے پیار ہے یا مجبوری ہے ہاں کیڑی مجبوری ہیک کڑی چڈوہیں پابا سپاہی جنا دربار گھن کے ونجن لگن دارت ڈھیر ان پر میں ایک وقتی چی مجلس مقامنی ہے ویندی جہاد تے محافظہ امامت سین سجاد کو آکھ ہے سجاد آج کلہ ویندہ پہ تے دشمن دا دربار ہے میں ہوں ڈہیں دی ترے تو وسدی نا جڑے ڈہیں تو 70 قدمہ جو بھرا کو کسدہ رٹھیں کلہ ویندہ پہ جے تک تو نہ آسیں میرا بچڑا میں تھیں کھڑی رہ سوں یہ 70 ذہنہ دلنا چبل ہے چاہ یزید دے سپاہیاں رات روان علی امام کو شرابی دے دربار دی اون دیوار نال کھڑائے جتھا نت کھڑ دیں آئی یزید سپاہیاں کو آدھے سیدن کو کھڑا ہونا نہیں سال دے تھکے ہوئیں کڑیاں موکلیاں کرو کرسیاں گھناؤ آج پیو پتر کرسیاں تے باہیں پتہ نہیں کتنے لینا کو لفظ دی سمجھ آسی تیرا دل حلے تا تو ہائے کریں کرسی دا نہ آئے سجاد دی رات ودھ گئی رات رو کیا دے آج کرسی دینے اوہلے شرم نہ بھی آندی جنا میری 4 سالان دی بھین پیر رکھ دی ہی تے چاہتا گل علی رسی اللہ کیا دیئے سجاد پوچھ دے میری گردن رکھ دی کمی نہ جاندے اکبر جھویر مارے ونجن او کنا کرسیاں سے باندھن مجلس تے لادا صرف مجلس تے دوران باہر امیر تے اندر غریب بن کے باہانا لے لوگو کاربلا تو بعد سجاد دی زندگی توارے آنگوں مٹی تے گزری
کرسی نہ دے مقصد بیان کر کیوں سدے توجہ بھئی شیعہ سنی توجہ تخت اٹھ کے آدھے حسین دا بچڑا تخت سنبھال ملک سنبھال فوجاں سنبھال خزانے سنبھال ریت سنبھال جیڑا کچھ میرے کو لے ہر شے سنبھال بدلے چ میرا معمولی کم کر سجادہ دے ایڈا وڈا لالچ دے کے او تیڑا کیڑا کام میں جے کو معمولی آدھ ہیں کہیں کو تو سمجھ آئی ویسی یزید آدھ ہے پیو دا خون معاف کر سجاد آدھ ہے تو پیو دے خون دا آدھ ہیں اے تیری دنیا دی دولت اکٹھی کر کے میں کو دے میری بھین دے ہک تماچے دی مول میرے بابے دا خون ایڈا سستا نہیں نالے میں کلہ تے ککی میں معاف کرنا میں آن صرف پگ دا وارث خون دے وارث میرے کلی ود دن یزید آدھے بیا کون وارث ہے سجاد آدھے پہلے نمبر تے اللہ پہاڑا لے تو سانڈو سو کون ہے حسین دے خون دا وارث حسین تا او سخی ہے جڑا اپنے قاتل کوئی بخش چھوڑیا یہ خدا دی ذات دا حسین دے نال ود ہے جڑا تیران تلواران دے وچ آخری سجدہ دیتا ہے جڑا نماز کو گھڑ سمجھیں دے حسین دے آخری سجدے کو یاد رکھے تو آخری سجدہ حسین دے جڑا دیتا ہے وہ ذات تک ہے حسین قیامت تالے دیہاڑے تو کائنات آکسیں میں کائنات بخش چھوڑے ساں تیرے قاتلوں کو نہ بخشے ساں پہلے نمبر تے اللہ وقت میڈا بابے دا او نانا جڑا موہر تے چیندے تھک دا نا تریجے نمبر تے میرا ڈاڈا علی چوتھے نمبر تے او ماں جڑی چکیاں پی پی پلیں دی رہی پنجویں نمبر تے میرا چاچا حسن امیر سجادہ دے وقت انہا سارا تو ود مالک ہوئے جب کو ویڑے چٹوران دی ڈان نہیں آندی تین بغیر چادر دے 9 میل باداراں چٹورائی یزید آدھے میرا مقصد ہے نہیں سڈا ہی واسطے میری طرفوں تریاں قیداں رہا وطن والوں سجاد آدھے کیڑا وطن کہندہ وطن اے آدھے وطن نہیں تیرا مدینہ سجاد آدھے میڈا وطن مدینہ ہویا میڈا بابا آدھ رات کو جندرے لے کے ٹرے نالے تری گل دا جواب میں نہیں دے ہونا جواب وہ دیندہ ہے جڑا سالار ہو گئے مرد میاں میرے کافلے دی سالار میری پھپھی میں آجی مجمع کو سادات غیر سادات سیاہ سنی کو علی دی دھی دی عزت دسنی یزید آدھا ہے تو سالار نے توت تو کون ہے 5 سالان دے پتر دے سار تے ہاتھ رکھ کے آدھا ہے اساں دوئیں پیو پتر پھپھی دے اٹھ دے مہاری ہیں تاریخی چالیا کو آدھے ہیں جہاں اپنے اپنے زمانے دے ترائے امام اٹھ دے مہاری بنے ہوں اے آدھے مانج وقت پھپھی کول پوچھا اتنا وقت میں کو نہیں ہویا پڑھ دے 10-12 منٹ ہوئے میں کو پڑھ دے تو مسائب پڑھ دے یہ 8 منٹ گزر گئے ہو سن 8-10 منٹاں جو میں اللہ ادا کیتن اے ممبر ہے اتنا قسم دی ضرورت نہیں باوضو کھانا سیدہ
قبر حسین سمجھ کے ہاتھ رکھ کے آدھا پیاں سجاد کو دربار ونجن تے ولن تک 3 گھنٹے لگے 3 گھنٹہ تو بعد آ کے ڈٹھے سے جتھاں کھڑا گیا اتھاں ہی کھڑی ہے شالا اپنے غمج کدا نہ رو کہ بڑی ہیں کیوں صدایاں نے ایک لفظ ہے جن دی قدر میں ہر عددار کل گھننی ہے جوان بزرگ حد تک چھوٹے بچے تک میں یہ لفظ دی قدر گھننی ہے جو رومن واسطے لفظ ہی ہوندن کیوں صدایاں نے سجاد آدھے اماں وعدے تو آدھیاں قیدہ رہا وطن وال ونو سوال سمجھ کے ساراں دے چہرے دے دا کھنا میری سائنہ دیئے سجاد وقت تائیں کیڑا جواب دیتا ہے قدمہ تے ہاتھ رکھیا دے پھپھی اماں جے جواب میں دیونا ہویا تیری جتی بھی شام نہ ہویا شالا معاشری چوک اماں جواب تساں نے ونے کافلے دے سالار تساں ہی ہوئے میری سائنہ دیئے جے جواب میں دیونے واتوں دے کل پوچھا اندہ زندان تھک پے ہون جو میریاں قیداں چھوڑیں دے کیا شام اچ پتھر مک گئے پر میرا پتر پہلے میں کوئی ڈساؤ اپنی شکست منیں دے میری جیت تسلیم کریں دے سجاد او منیں دے نا جو میرا باغی نہیں میرا نمازی ہے ہاں ماں منند ہے میری سینہ دیئے سجاد وقت میں جنگ جیت گئی ہاں جیڑی جنگ جیت ونجے جتن تو بعد او مطالبے منوند ہے یہ مقصد دیاں گالی ہر کہیں نہیں کرنی ہاں میری کوئی گالی مقصد بغیر نہ ہو سی سجاد آدھے ہاں دشمن کل کیڑے مطالبے منوند نہیں میری سین پتر دی داڑی چمکیا دیئے میرا بچڑا گھبرا نہیں مطالبہ اپنا حق ہوندہ ہے تے میرے تو پہلے دربار دے ویچ حق میری ماں بھی منگا ہو میں اپنا حق منگنے سجادہ دے لکھوا کیڑے مطالبے ہونے دا وڈا مجمع تساں دسو لکھن واسطے کاغذ قلم سیائی اشارہ میں کریں نہ قدر آپ چا کریں شام دے زندان اچ مقدمین پڑھ دے رہاں دیں سجاد کاغذ دی جھا اپنی پھٹی ہوئی ابا بنائی قلم دی جھا انگلے شہادت جڑا اشارے دی قدر کر کے رہوں دے سیائی دی جھا غیرت دے سمندر دا پانی جڑا رات بن کے لڑدا کھڑا ہا سجادہ دے لکھوا میری سینہ دیا لکھ چا 3 محمل بشیر مہاری لوٹ دا سامان شہیدان دے سر جیڑے زندان اچ سال قید نہیں بھئیں ایکو ایویں نہ چھوڑے ساں ایکو علا خانہ بنے ساں بھیرا دے دکھان دی ذاکری کرے ساں بھیرا دی مجلس پڑھ ساں دسے ساں جو لتھا کی میں ہا مکانیاں تے پابندی نہ ہوئے اگے نہن رومی ہون بھیرا کو روساں بھئیاں بیٹھیاں نہیں پوچھ دا مائیں تے لکھ دا مائیں ہر بی بی کو سجاد مطالبے پوچھ کے دربار جدہ ونجن لگ گئے میرا بابا پڑھ دا رہاں دا ہاں ویندے ہوئے پتر دے دامن کو چھکی دے کے آدھیا بے مطالبے لکھے نہیں میرا آخری مطالبہ جڑے ویلے ہون درباری چوولنے ہوں دے کول لکھوا کے آویں آج تو بعد عورت جیڈی مجرم ہوئے کڑیاں لپس باویں آپ بے جرم پاتی ہیں بیا کہیں کو نہ پانڈے سا تے میری سائن دا جناب سیدہ عالیہ دا ایک قانون دنیا چاج بھی برقرار ہے درباری چاہے علیدہ دا کیڑا جواب سجادہ دے مطالبے 5-7 منٹہ دی تمہید تے 2 منٹ یاد منینا سجاد فرست رکھیے پڑھدا گئے دستخط کرندہ گئے
سیاہ سنی دوستو سادات دے جڑے مطالبات ہیں نا انہاں وچوں دو مطالبات کوئی اتنے دردناک ہیں جنہ تے یزید جھیں سنگ دل دا قلم رک گئے تے اے روندا رہی ہے کیڑے مطالبے پڑھدا ہے دستخط کریندا ہے یکدم ایک مطالبے تے دید پئی ہے 5 منٹ سر جھکا کے بیٹھا رہے بس سجاد تو دیکھ کے آدھے سجاد میں کو سمجھ نہیں آدھی میں کو تو جواب دے سید آدھے کیڑی گل پوچھنی ہے عبرت دی انگل مونچ پا کے آدھے سجاد میں وقت 70 پڑھدا بیٹھا میں کو سمجھ نہیں آدھی ہنی سارے ملکیتی بندہ 53 ترائے ماہ مل کیوں منگنا ہے سجاد آدھا ہے ہون میڈا پوری ہو کچھ بچ گئی دوسرا مطالبہ شہیدان دے سر کیوں منگنا ہے سال دے کٹھے ہوئے سر تیرے کیڑے کام آونے سید آدھے حیاء کر تیرے واسطے سارن چھڑے سارن تے جنہاں کو تین لاشاں تے روانی نہ دیتا انہاں واسطے تے سال تو بعد آج یہ جنازے آونے آدھے سجاد وقت ایک گل لے تو وقت سارے سر ریساں تیرے بابے دے سر تے میری ایک شرط ہے میں سنے بہن تے بھیرا دی بہت محبت ہے میں ادماؤنا چاہنا تیرے بابے دا سر صندوق کی بند کرے ساں تالا لے ساں چابی تخت رکھ ساں تیری پھوپی زندان چو بہ کے سدے میں دیکھاں تو صحیح جیندے واسطے ایڈے دکھ ڈٹھے نے او بھیرا ویند ہے یا نہیں ویند سید آدھے ہی گل دا جواب میں پھوپی کول پوچھ کے دے ساں ہون میں کو تساں نہ ساؤ کیا راہ امامت نال پھوپی دا جواب نہیں جان دا جان دے ہیں آقا کیوں انہیں جواب پھوپی کول پوچھ کے دے ساں سجاد کائنات دے وڈے بغیرت کو دساونا چاندہ ہا جو میری پھوپی کتنی جرات دی مالک ہے پچھا واللہ اماں ہوئے شرط رکھ دے میری سائنہ دیئے وہ کوانج کے آکو کیا سمجھ دے میں ہوں دی کہہ دینا وہ کو آکھ جیندے نال میری محبت تو میں نہیں میں تیری نہیں میں ہوں دی محبت دی کہہ دینا میں علی دی دیاں وہ چھڑا حسین آدھے میں اختیارات اپنے ادماواں میں حسین آکے اگو ٹر پوائیں دی شام مدینے تک میرے پچھوں ٹر دیا ہے پر ایویں نہیں ویکھانا لکلہ او نہ ہوئے آج انہاں کوئی تصدے نا جنہاں کو پہلی دفعہ جنہاں آئی آئیں میں تا اے اعلان کر کے صدا ہے جو باغی دیاں بھینی آگئی صرف اے نہ دیکھے دنیا کو پتہ لگے میں شام کیوں آئیاں واتا ہر آنکھ دیکھے بھین صدا کیویں بھیرا بہن دی ساجتے آیا کیویں دو اعلان شام دی نگری چھوندے ودن پہلا اعلان سال دی چپ کیتی وطن ولی میں دی لفظ تا ہی ہوا گلہ تو کوئی نہ دے سنگدہ پڑھانا لان تو کو ہون آدھی بھی سختہ کر چھوڑے جیندہ دل کریں دے اوہ ممبر تے آکے ظلم ایسا نہیں جڑا نہیں تھیا میں یہ نہ تھا جو ظلم نہیں تھا پر پڑھن دا کوئی ادب ہوندہ ہے ان اتنا بے ادب ممبران تے پڑھا ویندہ پیئے جو تسیں ان اس مزاج دے سنن دے آدھی تھی گئے ہو شریف ہیں تے اجڑ گئے جیندہ دل تھیندہ ہے اوہ بے ادبی کر کے لگا ویندہ ہے ایک دفعہ ہی لفظ دی وکھرا بہ کے گہرائی چ ونجے تے وات سوچیں سال دی چپ کیتی وطن ولی میں دیئے مکان تے پابندی کوئی نہیں ہون مکان دے سکتے ہو ہون پتھنا دی نہیں ہون ہنجوان دی مکان ہے دوسرا اعلان 5 سفر بدھوار بھین بھیرا کو سڑنے جائیں جائیں بھین بھیرا دی محبت دیکھنی ہوئے
شام وچ جمع ہو ونجو 5 سفر دا نہیں ہوئے ماتمیوں پہلے کولو دگنا رش ہوئے جنہ پہلی دفعہ شام آئیاں ہیں اس کولو دگنا رش میرا بابا بزرگوار پڑھدا رہندا ہا پہلی دفعہ جدہ آئیاں ہیں اونلے آئے ہیں صرف بدماش توادے وانگو ہن شریف کلے نہیں آئے دھیاں کو گھننا ہے مدت بعد نبی دے گھرانے دا معجزہ دیکھوں یزید سپاہیاں کو آدھے ونجو اکبر دے بابے دے سر کو میراج دی منزل تو لہو میں بے ادب نہیں پڑھنا میراج دی منزل آکھانا میں نہ ڈا سنگدا جو آخر و میراج دی منزل کیڑی ہے پر اتنا تو اکو ڈسینا 21 ہجری 10 محرم 2:53 تے سر جدا ہویا بیٹھ ہجری 5 سفر دی میں گل پیا کریں نا اے تک جائیں بھی چایا ہا چایا بے ادبی نہ اللہ آج پہلا موقع ہی سر دی بے ادبی نہیں کیتی گئی سونے دا تھال اتے ریشمی رومال جڑا دلی حسین دی قبر رکھ دے ہوں دے واسطے ایو درد کافی ہے بھامیں سونے دے تھال چھئی ہئی چھڑا سار غریب دا دھڑ نال پوئنا سار چاہ کے ٹورے شام دے گرد و نواہ دیاں مومنہ عورتاں جنہاں کو پتہ لگے ولی مہندی ہے مکان تے پابندی کوئی نہیں ٹولے دے ٹولے بنا کے سین کو مکان نے من مہندیاں پئیاں 70 عورتاں دا ایک ٹولے جنہاں دا گزاری نہ سپاہیاں نال ہوئے ایک چٹے سارا لی عورت اگھاں ود کے ایک سپاہی دا دامان علا کے آدھی پتر سپاہی تیرے کل وقت ہوئے تا ہی کلادا میں کو کھڑ کے دسا سال تو بعد وقت شام اچ بہوں راشے وقت کہیں شریف دا گھر لوٹتا نہیں ہوئے گئے کہیں کو تو سمجھ آئیو سی کٹھے ہوئے تھیندے ہو جنہ کہیں شریف دا گھر برباد کرو ان ساری گل لسی این لسا ہے جو ایک بہن بھیرا دا سر منگئے سارے حاکم شرط رکھیے وہ ایڈی جرات علی بہن ہے وہ شرط قبول کیتی ہے اے اللہ دی کائنات جو اے لوگ تاں کٹھے پہ تھیندن بغیر دھاڑا لا سار ویسی کیوں اے آدھی وقت ہونے تعارف کرا وہ بہن کون ہے جے کو سلنے سو بھیرا کون ہے سپاہی آدھی بہن دا نا عالیہ بھیرا دا نا حسین آکھی چاک پا کے آدھی شرم نیوے آندی جیڑا نیزے تے قرآن پڑھ سندے جیڑا بہن دا پردہ بچاون واسطے بدماشاں دے مجمع تے نیزے تے قرآن پڑھ سندے بہن دی سر تے نہیں ون سندا اساں حسین دے منن والیاں ہیں ساکو زیارت سر دی کرو اے آدھن کوئی زامن دیو آدھین سادہ ایو حسین زامن سارے نال بول پیا تو بہن دے لگا ویسی سال تو بعد اکبر دے بابے دا سر سونے دے تھالی تڑپے ہاتھ کھول بے جمال سال دیاں بند اکھاں حسین کھولیاں اس نو کھول بے سپاہیاں تو دیکھ کے فرمیندن جلدی میں کوئیں جائیں پورے ایک سال تو بعد بھین نو مٹی تے ویکھنے انہاں کو زیارت کرن دیو جو میں کو اپنے زوار بڑے پیارے سپاہی سار دیتا ہے ایک عورت سار جھولی چپت ہے دل دکھے تو معاف چکر ہے تاریخ دیئے سار دی کیڑی حالت سجے دیاں ظلفاں کھبے دیاں ظلفاں سجے پیشانی زخمی آبرو کٹے ہوئے اکھاں زخمی ہونٹ زخمی ڈاڑھی تے علی اکبر دا خون ایک سار جھولی کی پاتا ہے 69 سجو کبو ہلکا بتائے سجے پاسے دا زخم چم کے آدھی آلیا دویر توئیں دوجی عورت کھبے پاسے دا زخم چم کے آدھی
तू है सैयदा दे शाम दियां वस्तियां वो गरीब मैं तू हुसैन असा तेरियां कनीदा है कायनात दे सब तो वड्डे सखी अली दा पुत्र है मंगण वालियां है मंगदियां है साकू खाली न वाला है सैयदा दे सोच के सवाल कराए मदीना नहीं है शाम है सैयदा दे कहना गरीब तुहाडी शाम विच मेरी भेड़ दे सर ते चादर कोई नहीं मेरी धी को कफा नहीं कह नहीं निकता मौला दुनिया दा कोई सवाल नहीं करेंदी सैयदा दे जन्नत दा दामन मैं मौला तेरा नाना दस गए जन्नत दा मालिक ही तू है सैयदा दे क्या मंगदियां दुनिया दा कुछ नहीं मंगदियां लोगां दी ज़बानी सुनदियां नहीं है ज़माने दा इमाम है यो कुछ मंगदियां है साकू अपनी ज़बानी दसा शाम कितनियां भेड़ी घिना है सैयदा दे मेरियां त्रै भैणां नाल मौला तारुफ करा हुसैन ना चाह के तारुफ कराए मैं ना चाहता दूध ना चाहे जेड़े घर ते अलम लेंदे हो जां अलमा वाले दी भेड़ दा ना चावना होंठ बंद हो गए साल तो बाद खुलियां हुई अखां चू आंसू डठे हंजू पहुंच के आदियां पहली दूध दा ना चाही रुना ने हुण क्यों रोंदा प्यारी लगदी आई सैयदा दे प्यारी भी बहुए दे दुखा को रोंदा है हर कहे तू पहले उजड़ी है सैयदा दे हाजले दी बेवा थई ईद दी दे बचड़े मारे गए ए हुण रुन्ने हो जी मैं रोवण दा हक बनदा कोरा बिच कबर दी जान नहीं मिलनी कोई मसला होना पे मौला सादा सवाल खत्म लाहौर वाली सदी वने न वने तेरी मर्जी छोटी भेड़ सदी वने न वने तेरी मर्जी आवाज तोड़ तक पहुंची जो ये जिक्र दा मौजू ए नए नहीं होंदे वाले जिक्र होंदा तू बेतवजगी कर ता तेरी अपनी मर्जी दी गाल तकलीफ होनी है तैंदे न चलण नाल मैं कुआवनी तो कोई तकलीफ नहीं होनी मैं सारा तक कोशिश करे आवाज पहुंचे 70 औरतां हाथ बदन हाथ बन के आदियां साडा इहो सवाल है जिंदा ना आलिया है जे कोई शाम वाले उम्मुल मसाइब सुने जदा ओ सदी देर ना लावे सैयदा दे मकानां दियां छत्तां ते चढ़ वञो हुसैन दे उको सरेंदा देखो मैं कुवेंदा देखो सैयदा दे उंदे सडण को देर मेरे वंजण को कोई देर नहीं सिपाहियां सर मंगे सारा आके यजीद दे हवाले कीता ने संदूक इच बंद कराए ताला ला के चाबी तख्त रख के आदे सजाद फुफी को आग सते ए जमाना देखे तेरा बाबा की में वेंदे सजाद ना निच वल्ले अम्मा बिरा दरबार पहुंच गई बीबी आदि पूर दा मला तू इजाजत दे सदा सैयदा दे थोड़ा इंतजार कर बीबी आदि कितना इंतजार करने साल थी गया है ओ मैं चला दा भी नहीं भविष्य हौसला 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 बीबी आदि पूरा साल
سیادہ دے اما اتنا انتظار کر میں وقت دربار پہنچ منیا بی بی آدھی اما فضا دے دھیرا ہے جڑا میرے بچڑے دربار پہنچن میں کو ڈسے میں بھیرا کو سدے سا میری ہر چہرے تے نگاہ ہے تو قدر کرتا مجلس میں تھائی مکا چھڑے سا دربار دا گیٹ گزرین فضا دیا بچڑے پہنچ گئے نہیں اگے کھڑی آئی وقت مٹی تے بہ گئی سجے کبلے کیا دیا ہک بھین میں دے وال کھولے بھئی ساری چ مٹی پاوے ہک وال کھولے بھئی مٹی پاتی ہے آلیا تلیاں تے گئیں دربار دمو کر کے آدھی ہے پیکے ولی ویدیا او یا تھارا بھراوا دی بھیڑا او میں غالی دی سین نوکر منظوری ہو گئی توڑ تک مجلس سے بی بی آدیا حسین ویر میں کلی ولی ویدیا میں چھوڑ ونیا تا مجلس ہو گئی پروادہ کی تم حکم یہ بانیان دا حکماتا ملمین پڑھنے تالا ترٹ کے پار گئے سار بہن دی سار تو ٹرے ہر زبان چو نکلے واہ حسین سال تو بعد آخر منوا گھتے سے واہ بہن جدہ سر دربار کل گزرے 5 سالاں دا باکر پیو دو ایویں آئے جی میں جھک دو پانی آندے آدھے بابا کریاں تو متا جا دادا لنگھیا ویندے سجادہ دے بابا قیدیاں دا سلام ہوئی او قیدی ملنا بیٹھنی جوانہ دے پیو سمجھن جو حسین دا وینے پیو سمجھن یا ماما سمجھن سال تو بعد میرا بابا پڑھدا رہندا حسین پوتر دی حقل سنی سار ویندی جھا رکا ہے چھڑا رکا نہیں سار پچھا مڑا ہے چھڑا مڑا نہیں جھکا ہے چھڑا جھکا نہیں سجاد ڈاری چم کے آتا ہے بٹھنا تھی گیا ہے او ڈاری چٹی تھی وڈا امیر نے ہائی نہیں کی سیادہ دے بابا سال تو بعد رٹھائی تھی سنی میں وین پڑھنے میرا ساتھ لے میں بابا سال تو بعد رٹھائی بابا سنیان نہیں سنگا بابا میں تیڑے کل پچھدا تیڑی ڈاڑی تہی گلا دے جو چٹی ہوئی سیادہ دے سجادہ کے نیم رسا جو تو بیمار ہوئے آج دسینا میرا بچڑا تو ستا پیا ہوئے میں اکبر کو چاوڑ گیا ہے سجاد میں دے دریا مسلمان میں دے اکبر کو مرے دے سیادہ دے میں دے پتر کو مارا نے سجادہ دے بابا وقت گال تیڑے تے مک گئی تیڑے سامنے پتر کو مارا نے میں دے سامنے بھیڑ کو مار دیا شام غریبا بھالا کے او میری ماتا پرکاسا ماشاءاللہ جزاک اللہ ان روتی ہوئی آنکھوں سے دعا کریں